خبر۔ چادر لینی ہے، دیکھ لو یار، کوئی۔ چادر ہمارے پاس ہے یار۔ دیکھ لو یار، کوئی گل نہیں یار، دیکھنے کے پیسے نہیں لینے یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ تے جناب، اج دی ویڈیو کرنے آغاز۔ ویڈیو شروع کرن توں پہلے میرے چینل نوں سبسکرائب، فالو، بیل آئیکن دے بٹن نوں ضرور کلک کر لیو تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ ویڈیو جناب آغاز کرنے آں۔ ویڈیو جناب اس طرح دی ہے کہ ساڈی نا اج ہو گئی جے مشین خراب، تے مشین جناب اج ہو گئی جے، تے اوہدے واسطے نا پیدل ہی جا رہے آں اپنے ایتھے کاریگر دے کول، کیونکہ موٹر سائیکل تے تاں نزدیک ہی، ہلے دور وی نہیں سی جانا۔ تے میں فیر موٹر سائیکل تے کی کرنا، پیدل ٹر جانے آں۔ موٹر سائیکل تے کی کرنا جا کے، ایہہ لاگے تھاں تے آئی ہے۔ نہر سکی جے، فیر نہر وچ وی چلنے آں اج۔ ٹھیک ہو گیا جی، اج نہر سکی دی اے جناب، نہیں تے 12 مہینے نہر بھری رہندی اے۔ تے 25 دسمبر توں لے کے نا نہر پچھوں اوہ بند کر دیندے نیں تاکہ نا سردیاں وچ نہر سک جے۔ ہن نہر چ پانی وی بہت زیادہ گھٹیا اے۔ جانے پئے جناب نہر دے اُتے۔ اوہنے لائٹ نہ جاندے تے کم پورا ہو جانا سی اج، لیکن اوہ لائٹ ٹر گئی، لائٹ والیاں نے کم خراب کر چھڈیا۔ چلو کوئی نہیں، گل فیر ودھ گھٹ نال نال۔ کل فیر جمعہ وی آ نا، کل جمعہ وی آ سجن۔ ایہہ نا بہت وڈی اک نا فیکٹری جناب بن رہی اے، کنسٹرکشن دا کم شروع اے ایتھے، ویکھو تسی۔ تے لائٹ دا ہی مسئلہ پے گیا سارا ہی، نہیں تاں کم اج مک جانا سی۔ جانا پینا فیر؟ آہو، جانا ای۔ اج؟ چلیے۔ اج کتھے پنڈ جانا ای؟ شامی کوئی صلاح مشورہ کراں گے جان دے پنڈ دے بارے چ۔ اگے سلامت بھائی دی کال ہی آئی دی، جے جانا پنڈ تے دسیں، لیکن اوہ کرنے آں مشورہ جا کے، جانا کہ نہیں۔ پنڈ ٹھنڈ نہیں اے؟ جلے چ وڑنا ہوئے گا ایتھے۔ ایتھے تے بڑی برف باری ہوئی گئی، ایتھے تے میں نا بندے ڈگ گئے نیں برف دے نال۔ ماشاءاللہ اج نا کافی دناں توں بعد دھپ وی چڑھی دی اے تے بڑا نکھریا نکھریا موسم اے، بہت زیادہ پیارا موسم اے جناب، تے انجوائے ہو رہیا باہر۔ مچھی لگی دی جناب، دیکھو تسی۔ ایہہ مین پل اے وزیر آباد توں، سوری، سمبڑیال توں وزیر آباد روڈ تے، سیالکوٹ توں سمبڑیال وزیر آباد جان دا۔ اوہ ٹرین دی پٹڑی اے جی۔ تے نہر ایس ٹائم خشک اے بالکل۔ انڈیا نے پانی چھڈیا نا، پچھوں بند کیتے تے نہر بالکل خشک اے۔ تے اوہ بندہ سانوں اک ہور ملن واسطے آندا پیا۔ اوہ جیہڑا بندہ اُتے آ نا، باس آ رہیا ای۔ لبھا ای باس؟ باس۔ ماری واہ۔ جان دے، اسیں کی کرنا اوہنوں۔ ایہہ جناب نہر اے تے بالکل پانی نا ختم ہوئے دا بالکل ہی۔ تسی دیکھ سکدے ہو پانی بہت زیادہ گھٹ اے۔ تے ایہہ جیہڑی جگہ تے اسیں کھڑے آں نا، ایہہ جگہ تے ساڈے جنا میرا قد اے نا ماشاءاللہ، ایہہ توں اُتے پانی ہوندا اے، لیکن ہن ایہدے چ پانی بالکل ختم اے۔ تھوڑا تھوڑا پانی اے، جے کنے تے عام چھوٹے چھوٹے بچے وی نہا سکدے نیں، تسی دیکھ سکدے ہو۔ تے اسیں ہن شوز پائے دے نیں تے شوز نہ پائے ہوندے فیر تے وچ چنبی لا ہی لینی، ٹھیک اے۔ تے پانی ایہہ چ بہت زیادہ ہوندا، ہن بہت گھٹ اے پانی۔ سمجھ لو کہ سکی نہر وچ نال کچھے لے لو، ایہہ حساب ہو گیا۔ چلیے فیر؟ چلو جی۔ چلا یار، اوہ عمر فون وی کردا پیا ای۔ تے چلیے ذرا ہن کارخانے۔ فون اگے دا آئی، مس کال میں کٹ چھڈی اے۔ ہن جا رہے آں جناب کارخانے۔ اج کافی دناں توں بعد نا، اپنا نا لائٹ گئی دی اے تے فیکٹری چ وی کم شم بالکل گھٹ اے۔ تے سٹے سی اج۔ اج ویسے وی تھوڑا آؤٹنگ کرن نوں دل کر رہیا سی کہ باہر نکلیے، تھوڑا جیہا پھریے ٹریے۔ ساڈے کول کتھے پارک کیہڑی اے وڈی، لیکن آ کے ذرا نہر تے ہی آ گئے آں، چلو ذرا ولاگ بنا لاں گے۔ ایہہ اُتے چڑھ گئے نہر تے۔ آیا، آیا، آیا۔ چلو جی۔ بڑے اوکھے ہی چڑھے آں ہن تے۔ اُتے چڑھے کدے آں نہر دے۔ ایہہ اُتے آ گیا مین تے جی۔ ایہہ روڈ ماشاءاللہ جیہڑا پچھلا بڑا روڈ چلدا اے۔ لاڑا پنجاب دا۔ اے لاڑا پنجاب دا۔ ہاں۔ لاڑا پنجاب دا، ماشاءاللہ۔ لاڑا پنجاب دا اے۔ خیر ہو گئی لاڑے دی۔ ہاں صاحب۔ ایدھر ہو جا۔ ہاں جی، ہاں جی، کی حال اے؟ ٹھیک اے؟ سنگے جوڑ دے، صبر۔ الحمدللہ۔ چادر ہمارے پاس ہے یار۔ دیکھ لو یار، کوئی گل نہیں یار۔ دیکھنے کے پیسے نہیں لینے یار۔ دیکھنے دے پیسے نہیں لینے؟ نہیں، نہیں۔ لیکن ساڈے کول ہے یار چادر، ماشاءاللہ بڑی تیری پیاری آ، سوہنی آ۔ لیکن ساڈے کول یار ہے پہلے ای۔ ایہہ صحیح اے۔ بکل مار کے چیک کری دا۔ بکل مار یار۔ مار، کوئی گل نہیں یار، بکل مار، بکل کے پیسے نہیں لینے یار۔ ایدھر جناب۔ بڑی بلوچ ہو گیا۔ بلوچ ہو گئی، بلوچ۔ اوئے، بلوچی چادر کیسی لگی اے؟ بلوچ ہو گیا۔ چل، صحیح اے، سوہنی اے۔ آہو۔ فیر آنے آں یار۔ چادر جناب لگے ہاں ویکھن، چادر سانوں پسند نہیں آئی، کیونکہ ساڈے کول پہلے دو تن چادراں ہے سن، تے اوہ اسیں تے چادر فیر نہیں لئی، اس واسطے اسیں جا رہے آں۔ ہیں؟ کی آہندا؟ بلوچ لگا۔ ہاں، ٹھیک آ۔ بلوچ لگا۔ اوہ نا آہندا چادر لئی پورا بلوچی لگا توں۔ اج نا دھپ بڑی پیاری چڑھی ہوئی اے، بڑا ای خوبصورت موسم اے، دھپ چڑھی دی اے۔ ٹھیک ہو گیا۔ تے جانے پئے فیکٹری، فیر واپسی آ گئے۔ ٹھیک۔ بانی صاحب سناؤ، سب خیراں نیں؟ او استاد جی، بھیجاں گا تہانوں لنک اج۔ تسیں وی جاؤ گے فار you تے۔ دور ہی جاؤ گے اج۔ سیر کر کے جناب آ گیا، ہن نا فیکٹری جانے پئے آں۔ تے اوہ بندہ مسیر ساڈا کہہ رہیا، تسیں جاؤ گے اج فار you تے۔ ہاں۔ اج سارے فار you تے پجن گے۔ سارے ہی اڈن گے۔ اڈن گے اج تاں نوں گے۔ ٹھیک اے، تسیں ساڈی ویڈیو جیہڑیاں نا زیادہ توں زیادہ واچ کرنی اے، شیئر کرنا، بیل آئیکن دے بٹن پریس کرنا، تاکہ سارے ہی اڈن فار you تے۔ ٹھیک اے، ایہہ جناب سکریپ والا ٹرالا لگا، دیکھو تسیں روڈ دا نظارہ۔ بابے ہوریں بیٹھدے نیں فیکٹری، جا کے ملنے آں بابے ہوناں نوں۔ آہو، بابے ہونی بیٹھے آ۔ بابے دا فیر انٹرویو مارنے آں جا کے۔ بابا کہندا، "بھائی دا 100 کٹ لے، 200 میرا رہن دئیں۔" ایہنوں اپنی بھیج دتی آ۔ آئے ہائے ہائے، مائی ڈریم کار، کی لک آ یار گڈی، مائی ڈریم کار۔ این اک بہت وڈی فیکٹری بن رہی اے، کنسٹرکشن دا کم جاری اے جناب ایتھے۔ الحمدللہ ہو گئیاں فیکٹری تے۔ لاڑے آ گئے بھائی۔ مالوی آ گیا، دو گڈیاں، ماشاءاللہ، گڈیاں توں مالوی آ گئے۔ لاڑے۔ ٹھیک اے جناب، ایہہ ساڈی شاید چھوٹی جیہی ویڈیو، اگر ویڈیو اچھی لگی اے تے کمنٹ سیکشن which اپنی رائے دا اظہار کریو تے ساڈے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو تاکہ ساڈی نیو ویڈیو دا نوٹیفکیشن سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ تے ایہدے نال مینوں دیو اجازت، اپنا خیال رکھیو تے دعاواں یاد رکھیو۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔